مادا ساکھ جہانو وکرا کہہ گئے لوگ سیانے، مادا ساکھ جہانو وکرا کہہ گئے لوگ سیانے، مادا رتبہ کی یہ سجنوں، مادا رتبہ کی یہ سجنوں، سونا اللہ ہی جانے، میرے سر دی ٹھنڈی چھاں، میری جنت میری ماں۔ آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں، جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں، جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں، ایویں نہیں میں کہندا پھردا، ایویں نہیں میں کہندا پھردا، ماواں ٹھنڈیاں چھاواں، میرے سر دی ٹھنڈی چھاں، میری جنت میری ماں، گلیاں چھڈ کے ٹر گئی ہے، گلیاں چھڈ کے ٹر گئی ہے، میرے سر دی ٹھنڈی۔ ان اللہ اصطفى آدم ونوحا وآل ابراہیم وآل عمران، آل ابراہیم وآل عمران علی العالمین ذریۃ بعضها من بعض واللہ سمیع علیم۔ صدق اللہ العظیم۔ تھوڑی جی آواز بھی بڑھا دیو، تھوڑی تیز کر دیو۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، تمام کائنات دے انساناں نو اللہ پاک نے پیدا فرمایا ہے، پھر بعض انساناں نو بعض دے اتے فضیلت بھی اللہ نے عطا فرمائی ہے۔ اللہ پاک دے منتخب، پسندیدہ، چنیدہ اور برگزیدہ جو شخصیات نے، انہاں دے وچوں آل ابراہیم نو خاص اہمیت، عظمت اور فضیلت حاصل ہے۔ بنو ہاشم دے وچوں آل بنو ہاشم دے او افراد، او خوش نصیب جنہ کلمہ پڑھیا اور مسلمان نے، وہ اس خاص فضیلت اور مرتبے دے اندر آل ابراہیم دے اندر داخل نے۔ میں اج دے خطبہ جمعۃ المبارک دے مختصر وقت دے اندر انشاءاللہ آل ابراہیم دے وچوں، آل بنو ہاشم دے وچوں، آل علی اولاد نبی
خاندان نبوت دے وچوں آل علی دے وچوں ایک ایسے شہزادے دا تذکرہ کرنا چاہنا کہ جنہوں اللہ پاک نے دنیا دے اندر اور آخرت دے اندر بہت ہی بلند مقام اور مرتبہ عطا فرمایا ہے۔ اس شہزادے دا حسب و نسب اتنا عظیم الشان اور قابل فخر ہے کہ ایہو جے حسب و نسب والا، اتنی عظیم الشان نسبتاں والا قیامت تک کوئی اور فرد نہیں ہو سکتا۔ میں اس شہزادے دے حسب و نسب تے غور کر رہا سی، میں حیران ہو گیا کہ جدی والدہ فارس دے بادشاہاں دے وچوں آخری بادشاہ دی بیٹی ہے، شہزادی ہے، اور جدا باپ اور چچا جنتی جواناں دے سردار نے، جدے دادا جان شیر خدا حیدر کرار دماد رسول سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے، جدی دادی جان سیدۃ النساء اہل الجنہ بنت رسول سیدہ فاطمہ بطول رضی اللہ تعالی عنہا ہے، اور جدے پڑنانا جان جنہاں نو اللہ نے ساری کائنات دا امام اور سارے جہانہ دا سردار بنایا ہے۔ ایڈا عظیم الشان حسب و نسب قیامت تک کسی دا نہیں ہو سکتا، اور اے سعادت، اے عزت اور عظمت جنہوں اللہ عطا کر دوے۔ اسی تے خوش ہونے ہیں علامہ شہید دی اولاد نو ویکھ کے، قائد محترم حافظ ابتسام الہی ظہیر صاحب نو ویکھیے تے آخیدہ کتنے مقدراں والے نے، جنہ دے نانا جان محدث زمان حافظ محمد گوندلوی نے، اور جنہ دے والد محترم شہید اسلام امام العصر علامہ احسان الہی ظہیر نے، اور اسی اپنے برادر محترم قیم الہی ظہیر نو ویکھیے تے کئی دا کیسی نسبت ہے یار، جدا باپ بطل حریت خطیب ملت ہے، اور جدا دادا امام العصر خطیب العرب والعجم ہے۔ اسی حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ دے بیٹے انعام الرحمن نو ویکھیے، اسی کیا دا کتنے نصیباں والا ہے جو یزدانی شہید دے گھر پیدا ہویا ہے۔ اسی مناظر اسلام حافظ عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ دے فرزنداں نو ویکھیے، کیا دا کتنے نصیباں والے نے یار حافظ صاحب دے گھر پرورش پائی ہے۔ اور اسی آل شیخ شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری دی اولاد نو ویکھیے تے کئی دا کتنے نصیباں والے نے، اتنی بڑی نسبت دے مالک نے، لیکن جو نسبت اللہ نے اس شہزادے نو عطا کیتی ہے، این سعادت بزور بازو نیس، اے اللہ دا فضل ہے، اللہ جنوں عطا کر دوے۔ اور پھر انہاں دا اپنا نام علی بن حسین ہے، علی بن حسین بن علی 38 ہجری دے اندر اللہ پاک نے مدینہ پاک دے اندر جنتی جوانہ دے سردار سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ نو ایک خوبصورت بیٹا عطا کیتا، جدا نام سیدنا حسین پاک نے اپنے والد محترم امیر المومنین خلیفۃ المسلمین خلیفہ چہارم سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے نام تے علی رکھیا۔ علی دا مطلب ہے بلندی۔ اللہ نے پھر اس بیٹے نو دنیا و آخرت دے اندر بلندیاں عطا کر دیتیاں۔
انہاں دا نام علی ہے، انہاں دی کنیت ابو الحسن، ابو محمد اور ابو بکر ہے۔ انہاں دا لقب زین العابدین ہے اور معروف لقب بیمار کربلا ہے۔ حضرات مورخین نے لکھا ہے، امام ذہبی نے سیار و اعلام النبلاء دے اندر اور اسی طرح دیگر مورخین نے کہ جدوں واقعہ کربلا ہویا ہے، میدان کربلا دے اندر اے شہزادہ علی بن حسین جنہوں امام زین العابدین کیا جاتا ہے موجود سی۔ وکانا یومئذ مریضا، اس دن بیمار سن تے میدان دے اندر لڑائی واسطے نکل نہ سکے۔ انہاں دی عمر تقریباً 22 سال سی۔ میدان کربلا دے اندر جدوں پہنچے، بیمار ہون دی وجہ تو خیمے دے اندر لیٹے رہے اور میدان دے اندر نکل کے جہاد نہ کر سکے، جنگ دے اندر حصہ نہ لے سکے۔ اس واسطے حضرت حسین دا اے بیٹا بچ گیا۔ باقی حضرت حسین دے نال جتنے مرد احباب سن، انہاں دا خاندان، انہاں دی آل، انہاں دے بھائی، انہاں دے بھتیجے سارے نال شہید ہو گئے۔ اے بیمار ہون دی وجہ تو جنگ اندر شرکت نہ کیتی تو بچ گئے۔ اس وجہ تو انہاں نوں بیمار کربلا کیا جاتا ہے۔ اور بیمار کربلا حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ واقعہ کربلا تو بعد تقریباً 35 سال زندہ رہے، اور انہاں دی زندگی مبارک دے اندر 35 دفعہ محرم الحرام دا مہینہ آیا، لیکن اس شہزادے نے جو میدان کربلا دا چشمدید گواہ ہے اور میدان کربلا چو بچ جان والیاں چو واحد مرد ہے، اور جنہیں اس صدمے نو اور اس پریشانی نو خود ویکھے آئے، 35 سال تک زندہ رہے، لیکن انہاں کدی بھی محرم دے مہینے دے اندر ماتم کیتا، تازیہ نکالیا، جلوس نکالے، سینہ کو بھی کیتی، گریبان چاک کیتا نہیں۔ اور شیعہ حضرات دیاں معتبر کتاباں بہار الانوار، کشف الغمہ، جلاء العیون، حیات القلوب، معتبر کتاباں، منتہی الاعمال، کسی بھی کتاب کے اندر اس بات کا ثبوت نہیں، بلکہ جدوں بیمار کربلا حضرت زین العابدین رحمت اللہ علیہ اپنے بچے کھجے خاندان دے نال، اپنی پھوپھو سیدہ زینب دے نال اور دیگر خاندان دیاں عورتاں دے نال نکلے، دمشق دے اندر پہنچے، ویکھیا تو روافض نے، رافضیاں نے اور حضرت حسین دے شیعہ نے ماتم کرنا شروع کیتا، رونا شروع کیتا، تے حضرت بیمار کربلا امام زین العابدین اپنی پھوپھی سیدہ زینب نو مخاطب کر کے کہنے لگے، پھوپھو جی اے لوگ کیوں رو رہے نے؟ کہنے لگیاں بیٹا تیرے باپ دی شہادت دی وجہ تو بیمار کربلا نے جو الفاظ کہے بہار الانوار دے اندر موجود نے۔ کہنے لگے پھوپھو اگر میرے باپ اور میرے خاندان نو اینا شہید نہیں کیتا تے دسو پھر کنا شہید کیتا ہے؟ تو بہرحال جو بات میں کر رہے ہیں، اللہ پاک نے حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ نو جنہوں نے بیمار کربلا کیا جاتا ہے، اے عظیم و شان نسبتاں اور مقام عطا کیتا ہے، اور اللہ پاک نے انہاں دے اس عظیم و شان رتبے دا اشارہ
قرآن پاک اندر اس انداز نال کیتا ہے. اللہ پاک نے فرمایا ان اللہ اصطفى آدم و نوحا و آل ابراہیم و آل عمران علی العالمین ذریۃ بعضها من بعض واللہ سمیع علیم. اللہ پاک نے فرمایا اللہ نے ساری کائنات دے وچوں ساری کائنات دے انساناں دے وچوں چن لیا ہے پسند کر لیا ہے کنوں ان اللہ اصطفى آدم و نوحا. اللہ پاک نے ساری کائنات دے وچوں حضرت آدم علیہ السلام نو چن لیا ہے حضرت نوح علیہ السلام نو چن لیا ہے و آل ابراہیم تے آل ابراہیم نو چن لیا ہے پسند کر لیا ہے و آل عمران تے آل عمران نو پسند کر لیا ہے. اللہ پاک نے فرمایا العالمین انہاں نو سارے جہان دے اتے عزت عظمت مقام عطا کر دیتا ہے. ذریۃ بعضها من بعض واللہ سمیع علیم. اللہ پاک نے فرمایا انہاں دے وچوں بعض دیاں اولاداں نے یہ 4 گھرانے جو اللہ نے پسند کر لے اگوں انہاں دیاں اولاداں نے جنہاں نو اللہ پاک نے فضیلت اور مقام عطا کیتا ہے. اللہ پاک نے آل ابراہیم نو چنیا ہے جہان دے وچوں منتخب کیتا ہے. آل ابراہیم دے اندر بنو ہاشم داخل ہے تے آل بنو ہاشم دے اندر آل عباس بھی ہے آل عقیل بھی ہے آل جعفر بھی ہے تے آل علی بھی ہے اولاد نبی بھی ہے. سننا تے نال جس ہستی دا میں ذکر کر رہا بیمار کربلا حضرت زین العابدین رحمت اللہ علیہ وہ بھی آل ابراہیم دے اندر داخل نے جنہاں نو اللہ پاک نے مقام و مرتبہ عطا کیتا ہے. سننا تیام نال حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ واقعہ کربلا تو بعد 35 سال تک زندہ رہے اور 57 سال دی عمر دے اندر آپ دی وفات ہوئی. حضرت زین العابدین دی وفات 2 صدی ہجری دے آخر تے ہوئی ہے تے 3 صدی ہجری دے شروع تو حضرت زین العابدین دی سیرت مقام اور شان مرتب ہونا شروع ہو گئی ہے. اے میں اپنی عقیدت اور محبت دا اظہار اس وجہ تو کر رہے ہیں. ایک وجہ تو اے وے کہ کوئی اے نہ سمجھے کہ خورے ساڈا اولاد نبی نال آل نبی نال آل علی نال پیار نہیں. جس طرح اسی صحابہ کرام جس طرح اسی تابعین اعظام جس طرح اسی اولیاء کرام دی عزت احترام کرنے ہیں جویں انہاں نال عقیدت رکھنے ہیں اسی طرح اسی اہل بیت نال خاندان رسول نال آل نبی نال اولاد علی نال بھی پیار کرنے ہیں. اور سننا حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ دا تذکرہ میرے اسلاف کر دے رہے. یہ کوئی بات نوی نہیں کہ کوئی سمجھے پتہ نہیں یہ کوئی نوی بات ہے تے نواں مضمون ہے تے کیڑا مضمون ہے. حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ دا ذکر میرے اکابر کر دے رہے میرے اسلاف کر دے رہے اور شروع تو ہوندا آیا ہے 2 صدی ہجری دے آخر دے اندر بیمار کربلا حضرت زین العابدین دا انتقال ہویا ہے. 3 صدی ہجری دے اندر میرے اکابر نے حضرت امام زین العابدین دی سیرت نو لکھنا شروع کر دیتا ہے. حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے تاریخ الکبیر دے اندر حضرت زین العابدین دا تذکرہ کیتا ہے. اسی طرح امام ابن اسیر نے الکامل التاریخ دے اندر اسی طرح امام ابن سعد نے طبقات ابن سعد دے اندر
امام ابن کثیر نے البدایہ والنہایہ دے اندر، امام ذہبی نے سیر و اعلام النبلاء دے اندر، تمام مورخین، میرے اکابرین، میرے اسلاف حضرت زین العابدین رحمت اللہ علیہ دا تذکرہ کر دے رہے، شان بیان کر دے رہے. اور جدوں میرے اکابر اس گھرانے دا تذکرہ کر دے نے، حضرت زین العابدین رحمت اللہ علیہ دی شان لکھ دے نے، انہاں دے قلم محبت دے نال جھوم جاندے نے، کیونکہ میرے اکابرین دا، تابعین دا، میرے اسلاف دا اس گھرانے نال پیار رہا ہے. اور ساڈا یہ عقیدہ ہے کہ اس گھرانے دی محبت باعث رحمت ہے، اس گھرانے دی محبت باعث سعادت بھی ہے اور باعث نجات بھی ہے. اہل بیت نال، خاندان رسول نال، آل نبی نال، اولاد علی نال عقیدت، محبت اور پیار رکھنا. سنو، حضرت امام زین العابدین او شہزادے نے جنہاں مدینے دے اندر، جنہاں دی ولادت ہوئی، مدینے دے اندر پرورش پائی تے جوان ہوئے. حضرت زین العابدین رحمت اللہ علیہ لقب کیوں مشہور ہو گیا زین العابدین؟ وکانا یسمى زین العابدین لکثرت عبادت. محدثین، مفسرین، مورخین لکھ دینے حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ کثرت دے نال اللہ دی عبادت کردے سی اور بہت زیادہ رکوع کردے سی، سجدے کردے سی، قیام کردے سی. یہ حضرت زین العابدین دی خاص خوبی ہے. اللہ دی عبادت بڑی کثرت نال کردے سی. کثرت نال عبادت کرن دی وجہ تو انہاں دا نام مشہور ہو گیا زین العابدین. تے میں محبت نال کہنا زین العابدین ولی رب العالمین. اللہ دے ولی، اللہ دے محبوب کیوں نہ عبادت گزار ہون جنہاں دی تربیت کیتی ہے حضرت امام حسین نے رضی اللہ تعالیٰ عنہ. کیوں نہ نیک ہون، متقی ہون، پرہیزگار ہون، کیوں نہ صالح ہون اور با کردار ہون. جنہاں دیاں رگاں دے اندر او جنتی جواناں دے سردار امام حسین دا خون شامل ہے. جنہاں دیاں رگاں دے اندر شیر خدا حضرت امام علی دا خون شامل ہے. او جو جنہاں دیاں رگاں دے اندر سیدہ النساء اہل الجنہ سیدہ فاطمہ الزہرا دا خون شامل ہے. جو نبی پاک دا خانوادہ نے سننا تیان نال نیک کیوں نہ ہون. میرے اکابرین نے کیا ہے، زین العابدین کون نے؟ سیدم و امامن زین العابدین، سید العابدین، منارۃ القانتین، وحفین وجوادن. کہ زین العابدین کون نے؟ عبادت گزاران دے سردار نے، عبادت گزاران دے امام نے. ساڈے امام بھی نے، ساڈے سردار بھی نے، اور عبادت گزاران دی زینت نے، عبادت گزاران دے ماتھے دا جھومر نے. حضرت زین العابدین کون نے؟ جو بڑے نرم دل والے اور بڑے اچھے مقام والے. سننا تیان نال حضرت زین العابدین رحمت اللہ علیہ اور تربیت کیوں نہ ہوئے حضرت امام زین العابدین دے پتہ استاد کون کون نے؟ انہوں نے علم کنہ کلوں حاصل کیتا ہے، شاگردی کنہ دی اختیار کیتی ہے. حضرت امام زین العابدین دے اساتذہ کرام پہلے نمبر تے انہاں دے والد محترم حضرت امام حسین نے، انہاں دے چچا محترم حضرت امام حسن نے، اور محدث اس امت دے سب تو بڑے محدث حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے. زین العابدین نے جنہاں کو علم حاصل کیتا ہے انہاں دے اندر ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے، انہاں اندر ام المومنین سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا نے، انہاں دے اندر ام المومنین سیدہ صفیہ رضی اللہ
اللہ تعالی عنہ نے حضرت امام زین العابدین دا شمار کبار تابعین دے اندر ہوندا ہے، اور حضرت امام زین العابدین دے شاگرد حضرت امام شہاب الدین زہری، حضرت امام زین العابدین دے شاگرد حضرت امام زہری جیسے اور حضرت سعید بن مسیب جیسے، امام طاووس جیسے، حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ علم دے پہاڑ، تقوی دے پہاڑ، اور سیدنا زین العابدین رحمت اللہ علیہ او ہستی نے جنہاں نے عبادت کرن دا، جنہاں نے ریاضت کرن دا انداز سکھے آئے تھے اپنے گھرانے کو سکھے آئے. اور سیدنا زین العابدین رحمت اللہ علیہ اتنی عظیم ہستی، اور نماز دے اندر اتنا خشوع و خضوع، نماز دے اندر اتنی پابندی. سنو حضرت امام زین العابدین دا نام لے کے ماتم کرنے والوں، اور حضرت امام زین العابدین بیمار کربلا دے نال عقیدت و محبت دے دعوے کرنے والوں، سیدنا امام زین العابدین رحمت اللہ علیہ دا کردار کیسا ہے؟ حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ فرض نماز تے فرض فرض تو علاوہ امام صاحب دا معمول کی سی. ایک تابعی کہنے لگا میں جدوں بھی امام زین العابدین نو ویکھے آئے تے نفل پڑھ دے آئی ویکھے آئے. تے عقیدت دے دعوے دار، ایتھے عقیدت دے ٹھیکے داراں نے کدی فرض نماز نہیں پڑھی. حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ نے جدوں تو ہوش سنبھالے آئے وفات تک انہوں نے کدی تہجد نہیں چھڑی. حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ اللہ دے اتنے نیک بندے نے، تہجداں پڑھن والے، نفل پڑھن والے، عبادتاں کرن والے، سنتے اندر حضرت امام صاحب ساری رات قیام دے اندر گزار چھڑ دے، سجدیاں دے اندر گزار چھڑ دے. حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ نماز تو علاوہ امام صاحب دی ہور خوبی کی ہے، کیونکہ جڑا بندہ سید ہوئے، سید نسلی ہوئے تے اصلی ہوئے، میں نہیں منتا کہ او دے اندر متقی اور اللہ دے ولیاں دیاں صفات موجود نہ ہون. حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ دے اندر اللہ دے ولیاں والیاں ساریاں صفتاں، علامتاں اور نشانیاں موجود نے. حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ نماز تو علاوہ اور آپ دا کردار، آپ دا معمول کی سی، آپ اللہ دے رستے دے اندر سخاوت بڑی کر دے سی، صدقہ بڑا کر دے سی. اے جڑیاں دوویں خوبیاں نے ہر بندے اندر جمع نہیں ہوندیاں. کئی بندے نمازاں بڑیاں پڑھتے نے، سجدے بڑے کردے نے، تہجداں بڑیاں پڑھتے نے تے خرچ کرن واسطے شے کوئی نہیں. تے کئیاں بندیاں نو اللہ نے مال دتا ہے، دولت دیتی ہے، دن رات خرچ کرتے نے، نمازاں دی پرواہ کوئی نہیں. حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ فرضی نمازاں تو علاوہ نوافل دا اہتمام، تہجد دا اہتمام، نفلی عبادتاں دا اہتمام، اے دے نال نال اللہ دے رستے دے اندر صدقہ کرن والے، سخاوت کرن والے. تے سخاوت دا انداز کیسا ہے؟ تساں بڑے بڑے سخی ویکھے ہون گے پر امام زین العابدین ورگا سخی کوئی نہیں ویکھیا. پتہ کہو جے سخی، ہائے میرے اللہ، میں پڑھ رہا سا الفاظ پڑھ کے میں حیران رہ گیا. حضرت امام زین العابدین دے کول جدوں کوئی سائل ہوندا آ کے سوال کردا، صدقہ کر دے، سخاوت کر دے، تے کس انداز نال امام صاحب کی کر دے؟ اذا اتاہ السائل یقول مرحبا بمن یحمل لی زادی الالآخرہ. جدوں کوئی آ کے سوال کردا امام صاحب خوش ہو جاندے، کہندے مرحبا، خوش آمدید، جی آیا نو، تو میرا او موسن ہے جڑا میرے سرمائے نو چک کے میرے واسطے آخرت دے اندر جمع کروائیں گا.
کدی ویکھے جے انج دے سخی؟ میں نہیں اج تک یہو جہا سخی کو پڑھیا۔ سائل سوال کردا انہوں کہندے مرحبا، انج خوش ہوندے جویں کوئی اپنے دلی دوست نو، کوئی بہت قریبی مہمان نو، اپنے بہت بڑے محسن نو ویکھ کے جویں بندہ خوش ہو جاندا ہے، خوش ہو کے ادا استقبال کر دے اور فرماندے تو میرا او محسن ہے، میرا سرمایہ، میری دولت، میرا پیسہ دنیا دا مال ہے، پر تو اینو چک کے میرے واسطے آخرت دا خزانہ بنا دینا ہے، تو تے میرا اتنا بڑا محسن ہے۔ خوش ہو جاندے۔ پھر جدوں صدقہ کر دے، سخاوت کر دے، انہوں مال عطا کر دے، تے کی کر دے قبلاؤ ثم ناولاؤ، اپنا مال خرچ کرن تو پہلوں، انہوں دین تو پہلوں سائل دا ہاتھ پکڑ کے چوم لیندے، او دے ہاتھ دا بوسا لیندے، پھر انہوں مال پکڑان دے۔ تو او محسن ہے جنہیں میرے مال نو میرے واسطے آخرت دا خزانہ بناونا ہے، میں خرچ کر دے تے ویکھے نے پر اس انداز نال جویں امام زین العابدین رحمت اللہ علیہ بیمار کربلا دا انداز ہے۔ سننا تے آن نال اے حضرت زین العابدین دا کردار، آپ دی سیرت اور آپ دیاں اخلاقیات سننا تے آن نال اسی حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ دی عزت کرنے ہاں، عظمت بیان کرنے ہاں، شان بیان کرنے ہاں، آپ دا احترام کرنے ہاں۔ میرے اکابرین نے، میرے اسلاف نے جو سیرت کردار امام زین العابدین رحمت اللہ علیہ دا نقل کیتا ہے انہوں مننے ہاں، بیان کرنے ہاں، لیکن اس بیمار کربلا دا اور انہاں ہستیاں دا نام لے کے ماتم نہیں کر دے، کوڑے نہیں کر دے، امام حسین دے منگتے نہیں بن دے تے لوگ سمجھ دے نے خرے سی انہاں نو من دے نہیں۔ سن لو تے اندر اسی اہل بیت نو، آل رسول نو، اولاد علی نو، زین العابدین بیمار کربلا نو، امام جعفر صادق نو، امام باقر نو، امام موسیٰ کاظم نو، علی رضا نو، امام تقی نو، امام نقی نو، امام حسن عسکری نو، اللہ دے فضل و کرم نال ہر او ہستی جدا سلسلہ نسب آل رسول نال ملتا ہے، مسلمان اور مومن ہے، اسی او دی شان بھی بیان کرنے ہیں، اسی او دے پیغام نو ماننے بھی ہیں اور پیغام تے عمل بھی کرنے ہیں۔ بس اے فرق ہے، اسی نام لے کے رستے بند نہیں کرتے، اسی نام لے کے سینہ کو بھی نہیں کرتے، اسی انہاں دی سیرت، انہاں دا اعلیٰ کردار بیان کرنے ہیں اور دعا کرنے ہیں اللہ او جہا کردار سانوں بھی عطا کر دے۔ کہہ دو آمین۔ اللہ قیامت والے دن انہاں ہستیاں دے قدماں وچ جگہ عطا کر دے کہ اسی جے ماتم نہیں کر دے تے اہل بیت نو مندے ہی نہیں، اور ساڈا تے عقیدہ ہے اہل بیت یہ جتنے ہیں سب کے سب ہمارے ہیں، اہل بیت یہ جتنے ہیں سب کے سب ہمارے ہیں، اللہ کی قسم ہمیں جان سے زیادہ نہیں۔ پیارے والا جملہ جی او باہر تک جڑے کھلوتے نے انہاں دی آواز ممبر تک آ جائے تو میں سمجھاں گا پیار ہو گیا نا، ہے پیار تے ہے نا، کیونکہ مینوں پتہ ہے اہل بیت دے غلام، اہل بیت دے نوکر، اہل بیت نو منن والے بیٹھے نے۔ تحد نگاہ تک کدے واسطے آئے ہو؟ اہل بیت بیمار کربلا دی شان سننے واسطے آئے ہو؟ ذرا پیار کرو اور پیار دا جملہ میرے تک آ جائے، اہل بیت یہ جتنے ہیں سب کے سب ہمارے ہیں، اللہ کی قسم ہمیں جان سے زیادہ جنہ ٹیل لایا جنا اینا کو اور لا دیو، اللہ سڑا پیار قبول کر لے، اللہ اس پیار دے بدلے، اللہ اس پیار دے بدلے قیامت والے دن اہل بیت دے قدماں وچ جگہ عطا کر دے، اللہ اس پیار دے بدلے جنت وچ اہل بیت دا ساتھ عطا کر دے۔ اہل بیت یہ جتنے ہیں، میں نا تہاڈی آواز تہاڈا پیغام ریکارڈ ہو جائے
چلو کیمرے وچ ریکارڈ ہوئے نہ ہوئے پر اللہ دے ہاں درج ہو جائے. اہل بیت یہ جتنے ہیں سب کے سب ہمارے ہیں. اللہ کی قسم ہمیں جان سے زیادہ پیارے ہیں. کیا بھابی نہیں مانتے؟ میں بھابی ہاں کہ نہیں؟ پکا وہابی. لو میں بیان کر رہا بیمار کربلا دی شان اور اللہ دے فضل و کرم نال ممبر تے باوضو جمعہ پڑھا رہا. نرا تذکرہ نہیں، خطبہ جمعہ. سن لو تے آن نال حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ اعلیٰ کردار دے مالک بیمار کربلا امام زین العابدین رحمت اللہ علیہ اچھے درجے دے نمازی، اعلیٰ درجے دے تہجد گزار اور اعلیٰ درجے دے سخی. اور میں قربان جاواں امام زین العابدین رحمت اللہ علیہ دی ایک اور بڑی پیاری خوبی، امام صاحب نو مکے جان دا تے حج عمرہ کرن دا بڑا شوق سی. تانوں حج عمرے دا شوق ہے کہ نہیں؟ او مکے جان نو دل کردا ہے کہ نہیں؟ بیت اللہ دے طواف کرن نو دل کردا جے کہ نہیں؟ اچھا تے جڑا نام لوے بیمار کربلا دا تے بھج بھج کے جاوے ایران ہے، مکے مدینے دا نام ہی نہ لوے، بھج بھج کے جاوے نجف کوفے ایران تے آ کے ایتھے ہی سارا کچھ ہے. او دی کی محبت ہے. حضرت امام زین العابدین نو مکے نال پیار، بولو سانو بھی مکے نال پیار، عمرے نال پیار، حج نال پیار. یا اللہ جنہاں نو بیمار کربلا امام زین العابدین نال سچی محبت ہے، اللہ انہاں نو اپنے گھر دا عمرہ بھی کروا دے تے حج بھی کروا دے. میں قربان جاواں امام صاحب نو حج عمرے دا بڑا شوق سی تے جدوں نکل دے مکے واسطے 3 خوبیاں، خاص خوبیاں امام صاحب دیاں سننا تے آنر. امام صاحب مدینےوں نکل دے زادے راہ لے کے، راہ دا خرچہ لے کے تے مکے واسطے نکل دے تے جدوں مدینے تو اپنے گھروں نکل دے. گھر کیڑا ہے؟ بیت الحسن. کیڑا گھر ہجے بھی ہے مدینے دے اندر؟ کیوں جی حاجی صاحبان؟ ہجے بھی مدینے دے اندر وہ گھر ہے وے بیت الحسن جتے امام صاحب نے زندگی گزاری. اور بیت الحسن کیوں کیا جاتا ہے؟ کیونکہ واقعہ کربلا تو بعد کسے بندے نے امام زین العابدین رحمت اللہ علیہ نو 35 سال زندہ رہے نے تے 35 سال مسکراندیاں نہیں ویکھیا. امام زین العابدین رحمت اللہ علیہ بیمار کربلا جو واقعہ کربلا دے چشمدید گواہ نے اور جنہاں نے اپنے باپ حسین دا کٹیا ہویا سر ویکھیا، جسم دے 2 حصے ویکھے، تڑ الگ اور سر الگ. 35 سال زندہ رہے پر کسے میرے امام بیمار کربلا نو مسکراندیاں ویکھیا. اے ہے غم حسین. اینو آندے نے غم حسین. ایک آدھا غم ہے پھر محرمہ دا مہینہ ویاہ نہیں کرنا تو باقی سارا سال. محرمہ دے پہلے 10 دن، محرم دے پہلے 10 دن ماتم تے سینہ کوبی تے وین تے باقی سارا سال پھر نہیں غم. کیا امام حسین دی شہادت دا غم صرف محرم دے اندر ہے؟ سفر دے اندر امام دی شہادت دا غم نہیں؟ ربیع الاول دے اندر غم نہیں؟ ربیع الاول، ربیع الثانی، جمادی الاول، جمادی الثانی، رجب، شعبان، رمضان، شوال، ذوالحجہ، ذی الحج، امام دی شہادت دا کوئی غم نہیں؟ محرم دا مہینہ شروع ہویا ہے، گڈیاں دے وچوں سارے ٹی وی بند ہیں، پروگراماں دے میوزک بند، سارے پروگراماں دے اندر کلیپنگ بند، فلماں بند، گانے بند. کیوں؟ امام دی شہادت ہے. تے ربیع الاول جا کے امام دی شہادت مک جاندی ہے. ایک غم دا کڑا اصول ہے کہ ربیع الاول دے اندر
کہ شوال دے اندر زکاتہ دے اندر امام دی شہادت دے باوجود جیویں مرضی بغیرتیاں کرو اور بے حیائیاں کرو، پھر کھلی اجازت ہے۔ امام زین العابدین بیمار کربلا 35 سال زندہ رہے نے، انہوں نے 35 سال غم دے اندر ہی گزار دیتے نے۔ یہ عجیب تماشا ہے۔ اور غم منانا ہے پہلی محرم تو لگ کے 10 محرم تک۔ اچھا ایمانداری نال دسو امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت کیڑی تاریخ نو ہوئی ہے؟ 10 محرم نو۔ تے چاہیے بھی 10 محرم نو سوگ شروع کرن تے 20 محرم تک لے جان، 30 محرم تک لے جان۔ وہ کدی انج بھی ہویا شہادت تو پہلوں سوگ تے شہادت ہو گئی تے پھر بس؟ انج بھی کدی ہویا ہے؟ انسان دی وفات تو بعد غم شروع ہوتا ہے۔ 10 دن کرو، 20 دن کرو، سال کرو، 10 سال کرو۔ وہ کدی شہادت تو پہلوں بھی غم ہویا ہے؟ پلان بنا کے امام نے شہید ہونا ہے 10 محرم نو تے ماتم 10 دن پہلوں کرنا ہے، تے جس دن شہید ہو گئے وہ دن بس شہید ہی کرانا سی۔ ہائے میرے اللہ، امام صاحب جس گھر دے اندر رہے اس گھر دا نام ہی بیت الحسن پہ گیا۔ اچھا یہ ساریاں خرافات ویکھدے ہاں دل کلیجہ پھٹتا ہے، وہ سامنے آ جاندیاں نے تو ٹائم زیادہ لگ جاتا ہے۔ توجہ جڑی گل میں کر رہا سا، امام صاحب مدینے او زادے راہ لے کے تیاری کر کے حج واسطے سفر شروع کر دیں تے مدینے تو جدوں ذوالحلیفہ تک پہنچ دیں، میقات تک پہنچ دیں، میقات تک جاندے ہاں جتنا زادے راہ سارا ہی صدقہ کر دیندے۔ مدینے او ذوالحلیفہ کنا گے؟ میقات جدو مدینہ نکل کے باہر میقات تے آ کے حرام بنی دا ہے، کنا کو سفر ہے؟ لو امام صاحب اتنا ہی سفر کر دیا مدینے تو لگ کے میقات تک ذوالحلیفہ تک اپنا زادے راہ کھجور پنیر گھی اور جو کچھ زادے راہ ہے سارا غریباں دے اندر خرچ کر دیندے، تقسیم کر دیندے۔ میقات تو آ کے احرام بنیا تے ایک مرید کہنے لگا امام جی تساں سارا ہی زادے راہ میقات تک آندیاں ہی غریباں دے اندر تقسیم کر دیتا ہے، صدقہ کر دیتا ہے، تے اجے مکے دے اندر پہنچنا ہے، حج کرنا ہے، واپس آنا ہے، کی بنے گا؟ امام صاحب نے فرمایا میرا زادے راہ دنیا دا مال نہیں، میرا زادے راہ میرا عقیدہ ہے، میرا زادے راہ میرا عقیدہ ہے۔ میرا عقیدہ کی ہے؟ میرا رزاق اللہ ہے۔ میرا رزاق کون ہے؟ رزاق دا معنی ہے داتا، اور میرا داتا کون ہے؟ امام زین العابدین رحمت اللہ علیہ فرماندے نے اے عربی دا لفظ ہے رزاق تے فارسی دا لفظ ہے داتا تے اردو وچ کہندے نے دین والا، عطا کرنے والا۔ کہنے لگے میرا رزاق میرا اللہ ہے، میرا داتا میرا اللہ ہے، جڑا میرے رزق دا مالک ہے، رزق بھی او دے ہاتھ دے اندر، اسباب رزق بھی او دے ہاتھ دے اندر۔ میرا ایمان ہے جب تک میری زندگی ہے میرا داتا مینوں بھکھیاں رکھ کے ضائع کرن لگا۔ میں نا امام زین العابدین دا جو عقیدہ ہے او اہل حدیث دا عقیدہ ہے۔ جو بیمار کربلا امام زین العابدین دا عقیدہ ہے، بولو اوہی اہل حدیث دا عقیدہ ہے۔ کی عقیدہ ہے؟ او کھاندا نہیں پر کھویندا ہے، او منگدا نہیں پر دیندا ہے، او دسدا نہیں سب نو ویندا ہے، کہو لا الہ او دا جاری لنگر خانہ ہے، انہوں کھاندا کل زمانہ ہے، او دا شان با شانہ ہے، او دے درد منگتے سارے نے، او ساڈا داتا کلا اللہ ہے جدا ڈیرا عرش مولا ہے، او ساڈا داتا کلا اللہ ہے جدا ڈیرا عرش مولا ہے، جنہ پڑھ لیا اس دا
ਭੱਲਾ ਏ ਉਹ ਲੱਗ ਗਏ ਪਾਰ ਕਿਨਾਰੇ ਨੇ। حضرت امام صاحب فرماندے کہ میرا ذاتے راہ میرا مال نہیں، میرا ذاتے راہ میرا عقیدہ ہے۔ تے امام صاحب پھر چلے جاندے مکے دے اندر حج واسطے۔ دوسری خوبی امام صاحب جدوں حج واسطے نکلدے تے مدینےوں اپنی سواری اونٹ تے سوار ہو جاندے تے صحابی کہن لگا، شاگرد کہن لگا میں امام صاحب نو ویکھیا ہے اینے شفیق اینے رفیق اینے رحیم اینے نرم طبیعت والے، مدینے تو لگے مکے تک امام صاحب نے کدی اپنی سواری نو ماریا نہیں، کدی سواری نو ڈھانٹیا نہیں۔ تیسری خوبی امام صاحب جدوں پہنچ جاندے مکے دے اندر تے مکے دے اندر بیت اللہ دے سامنے جا کے کب کبھی تاری ہو جاندی، امام دا رنگ اڑ جاندا، امام دے جسم تے کب کبھی ہوندی اور امام پریشان ہو جاندے۔ کسے پوچھیا امام جی اللہ دے گھر وچ آئے ہو اینا ڈرے کیوں جے، اینا خوف کیوں، اینا روب کیوں؟ امام صاحب فرماندے نے جدوں میں کہن لگنا لبیک اللہم لبیک اللہ میں حاضر ہاں، جدوں میں حاضری لواؤں لگنا مینوں ڈر لگدا ہے کتے میرا مالک نہ کہہ دوے لا لبیک تیری حاضری قبول نہیں، تو میرے در تے حاضری دے قابل نہیں، مینوں ڈر لگدا ہے۔ امام صاحب کو تربیہ بھی نہ پڑھیا جاندا، کہن لگے مینوں ڈر لگدا ہے اللہ کتے میری عبادت رد نہ کر دوے، ایڈے اچے شہنشاہ دے در تے آیا واں، ڈر اکو گل دا ہے اللہ جڑی میں حاضری دتی ہے میری حاضری نو قبول کر لے۔ اے ہے امام صاحب دا منہج موقف، اللہ دے گھر دے سامنے جا کے کب کبھی تاری ہو جاندی۔ ہن کئی لوگ اتھے جا کے بھی سیرو سیاحت واپس آؤن گے، نہ کو مکے دی گل سناؤن گے، نہ مدینے دی سناؤن گے، نہ بیت اللہ دی، نہ حجر اسود دی، نہ حتیم دی، نہ صفا مروہ دی، کادی سناؤن گے آ خریدیا تے آ لے آندا تے آ ویکھیا تے آ کیتا، فلانی شے ویکھ کے آئے تے فلانی شے ویکھ کے آئے، سیر و سیاحت۔ امام صاحب حج دے دوران ایک دن رات دا وقت بیت اللہ دے سین دے اندر آئے، آپ دا شاگرد امام طاؤس رحمت اللہ علیہ بیت اللہ دے کول بیٹھے نے، کہنے لگے میں ویکھیا بیمار کربلا امام زین العابدین حرم دے اندر آئے تے رات دا وقت مینوں پتا سی امام صاحب بڑے متقی نے، پرہیزگار نے، اللہ کو ڈرن والے نے، میں سوچیا آج موقع مل گیا ہے امام صاحب دی نماز ویکھاں گا تے امام صاحب دیاں دعاواں سناں گا، کیڑیاں دعاواں کردے نے۔ کہنے لگے امام صاحب نے نفل شروع کر دیتے، لمبا قیام، لمبا رکوع تے لمبے سجدے، پھر امام صاحب سجدے دے اندر گر گئے، اللہ دے کولوں رو رو کے دعاواں کرن لگ پے۔ میں قریب ہو کے سنیا میرے امام بیمار کربلا کی کہہ رہے نے، او بیدوں کا بے فنائے کا فقیروں کا بے فنائے کا فقیروں کا بے فنائے کا یا رب سائلوں کا بے فنائے کا۔ اللہ تیری مخلوق دے وچوں تیرا ایک چھوٹا جہا غلام تیرے در تے ڈگ پیا ہے، اللہ تیرے در دا محتاج تیرے در تے آ گیا ہے، اللہ تیرا فقیر تیرے در تے سوالی بن گیا ہے، اللہ میری تیرے اگے التجا ہے، میریاں ساریاں ضرورتاں آپ پوریاں کر دے، میرے گناہاں نو معاف کر دے۔ امام طاؤس کہندے نے میں الفاظ یاد کر لے، ادو بعد میرے تے زندگی وچ جدوں بھی کوئی مشکل آئی ہے، مصیبت آئی ہے، اے الفاظ پڑھے نے، دعا کیتی ہے، اللہ نے میری مشکل دور کر دیتی ہے۔ امام صاحب رحمت اللہ علیہ اعلی اخلاق دے مالک،
ایک بندہ امام صاحب دا مخالف ہے اور آپ دے خلاف بڑی زبان چلاوندا ہے، آپ دے خلاف بڑیاں گلاں کردا ہے۔ ایک دن اس بندے دے نال امام زین العابدین دا آمنا سامنا ہو گیا۔ جدوں سامنا ہویا وہ بندہ پریشان ہو گیا کہ میں امام صاحب دے خلاف بڑیاں گلاں کرنا وا، بڑے الزام لاؤنا، اج کتے سید زادہ میرے کولوں بدلا نہ لوے۔ آمنا سامنا ہو گیا۔ امام صاحب فرمان لگے تو سمجھنا ہے میں بڑا گناہگار ہاں، جنہ گناہگار تو مینوں سمجھنا ہے میں اونا نہیں بلکہ اس تو بھی زیادہ ہاں۔ امام صاحب فرماندے تیرے گمان تو کتے زیادہ میں گناہگار ہاں، اللہ دی مخلوق وچوں خرے میں ہی سب تو زیادہ گناہگار ہاں۔ اور اے اللہ دے بندے تو میرے بارے آ گلاں کیتیاں نے، اگر تیریاں وہ گلاں میرے بارے درست نے، اگر تیرے الزام میرے بارے درست نے، اے اللہ دے بندے میں دعا کرنا اللہ مینوں معاف کر دے۔ اگر تیرے الزام تیریاں باتاں میرے خلاف درست نے، جو تو کہنا ہے اونچی ہے، میں دعا کرنا اللہ مینوں معاف کر دے۔ اور اگر جڑیاں تو گلاں کہیاں نے میرے بارے درست نہیں، میں دعا کرنا اللہ تینوں معاف کر دے۔ وخاؤ کی تو ایسا کردار ایک کون نے ساڑھے امام نے، بیمار کربلا امام زین العابدین رحمت اللہ علیہ نے کیوں نہ اچھا کردار ہوئے، اور جدیاں رگاں چ امام حسین اور سیدنا علی اور سیدہ فاطمہ دا خون ہے، اتنا اچھا کردار۔ اور حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ نو صحابہ اکرام نال بڑا پیار سی، بڑی محبت سی۔ کیا کردے سی اے او ہستیاں نے جنہاں نے ساڈے نانا پاک دا ساتھ دیتا ہے، اے او ہستیاں نے جنہاں نے ساڈے نانا پاک دے نال قربانیاں دتیاں نے۔ صحابہ اکرام دا بڑا احترام کردے سی، اسے وجہ تو آپ دے ایک بیٹے دا نام عمر سی اور آپ دی کنیت ابو بکر سی۔ صحابہ اکرام نال محبت ہے۔ ایک دفعہ بیٹھے سی، ایک شاگرد کہنے لگا کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے فرمایا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے جس بندے نے اللہ دے رستے دے اندر غلام آزاد کیتا، غلام دے جسم دے ایک ایک جوڑ ایک ایک حصے دے بدلے اللہ آزاد کرنے والے دے ایک ایک جوڑ تے ایک ایک حصے نو جہنم تو آزاد کر دے گا۔ امام زین العابدین اٹھ کے بیٹھ گئے، کہنے لگے تو واقعی حضرت ابو ہریرہ کو سنیا ہے؟ کہنے لگا ہاں جی امام صاحب میں خود سنیا ہے۔ امام صاحب نے فوراً اپنے سب تو قیمتی غلام نو بلایا تے اللہ دے رستے اندر آزاد کر دیتا۔ اور ایک دفعہ ایک بندہ آیا رافضیاں دے وچوں امام صاحب دے سامنے بیٹھ کے خلفائے ثلاثہ حضرت ابو بکر، حضرت عمر، حضرت عثمان رضوان اللہ علیہ مجمعین دے خلاف گلاں کرن لگ پیا۔ امام صاحب نو غصہ آیا، کہنے لگے اٹھ جا میری مجلس چوں دفع ہو جا، اور میں تینوں حکمن کہنا کہ صحابہ ثلاثہ خلفائے راشدین دے بارے اپنے دل نو صاف کر لے۔ اے حضرت امام دی صحابہ کرام نال محبت ہے اور صحابہ کرام دی حضرت بیمار کربلا نال ساکھ جہانوں وکرام کہہ گئے لوگ سیانے، ماندہ ساکھ جہانوں وکرام کہہ گئے لوگ سیانے، ماندہ رتبہ کی یہ سجنوں، ماندہ رتبہ کی یہ سجنوں، سونا اللہ جانے،
محبت ہے میرے سر دی بڑے پیارے الفاظ بڑے پیارے لگے جنت میری آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینوں جگتے ملیا مادیاں ہیں دعا جو بھی مینوں جگتے ملیا مادیاں ہیں دعا جو بھی مینوں جگتے ملیا مادیاں ہیں دعا جنتی لوگ نے کہندا پھردار مسلمان میں کہندا پھردار مارا ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاواں میری جنت میری محمد لے چھڈ کے ٹر گئی کری ساری عمر اس آشیانے دی انہاں دے قدم دی خاک سرما میری اکھیاں دا اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا توجہ گل کیڑی کر رہا تھا صحابہ اہل بیت تو نچھاور جان کر دے سی صحابہ اہل بیت تو نچھاور جان کر دے سی تے اہل بیت بھی ہر ویلے دم اونا دا پر دے سی علی حسنین تے زہرا علی حسنین تے زہرا اے ورثہ اہل ایمان دا اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا حضرت سعید بن مسیب رحمت اللہ علیہ بہت بڑے تابعین نے ایک بندہ کہنے لگا میں فلاں بندے نو ویکھیا ہے بڑا متقی بڑا پرہیزگار تے بڑا نیک ہے سعید بن مسیب فرماندے نے میرے حسین دے لال علی زین العابدین نو نہیں ویکھیا کہنے لگے کیوں سعید بن مسیب فرماندے نے میں اس زمانے وچ بیمار کربلا زین العابدین تو ود کے کوئی اللہ دا ولی نہیں ویکھیا اچھا دعا دی درخواست آئی ہے سارے محترم بھائی شیخ عتیق صاحب دی طرفوں انہاں دی بھابی جان بیمار نے ذرا سما بنیا ہے درد دل نال خصوصی دعا کر دیو اللہ انہاں نوں شفائے کاملہ عاجلہ عطا فرمائے اللہ صحت والی سلامتی والی لمبی عمر عطا فرمائے حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ دا وقت آخر آیا تے اللہ دا قرآن پڑھ رہے نے امام صاحب دی عادت سی روٹین سی قرآن پاک دی تلاوت کثرت نال کرتے سن وفات تو پہلوں سورہ فتح دی تلاوت کی تھی وفات تو پہلوں اور دیگر سورتاں پڑھ کے پھر سورہ زمر پڑھ رہے سن انہاں آیات تے پہنچے کہ جو اللہ پاک نے جنتیاں دے نال وعدہ کیتا ہے اللہ نے وہ وعدہ پورا کیتا الحمدللہ الذی صدقنا وعدہ واورثنا الارض نتبوأ من الجنت حیث نشاء اے آیت پڑھی اللہ نو پیارے ہو گئے جنہاں لوگاں نے غسل دیتا انہاں ویکھیا بیمار کربلا امام زین العابدین رحمت اللہ علیہ دی کمر تے پشتے وزن چکن دی وجہ تو بوجھ دا نشان ہے وزن چک چک کے تے بوجھ دا نشان پہ آئے انہاں پوچھیا کی معاملہ ہے امام صاحب دے وجود تے بوجھ چکن دے نشان نے گھر والیاں نے دسیا اے امام صاحب دی نیکی سی جدا انہاں ساری زندگی اظہار نہیں کیتا اور ساری زندگی کسی نے نہیں دسیا نیکی کی سی رات دی تاریکی دے اندر اپنی کمر دے اتے آٹے دیاں بوریاں راشن دیاں بوریاں چک چک کے مدینے دے غریباں دے گھر تقسیم کیا کرتے سن امام صاحب دی وفات تو بعد
وہ غریب جنہوں راشن ملتا سی جدو باہر نکلے پھر پتہ لگا کہ امام زین العابدین رحمت اللہ علیہ کتنے بڑے فیاض، کتنے بڑے سخی اور کتنے بڑے اللہ دے ولی اور عبادت گزار سن۔ اللہ ایہو جے نیکاں بندیاں دی سانو محبت عطا کیتی ہے۔ اللہ اس محبت دے اندر استقامت عطا فرما، اللہ اس محبت دے اندر برکت عطا فرما، اللہ قیامت والے دن ایسیاں ہستیاں دے قدماں وچ جگہ عطا فرما۔ اللہ اہل بیت، صحابہ کرام، آل رسول، آل نبی، اولاد علی، اللہ قیامت والے دن انہاں دا جنت دے اندر ہمسائیگی اور گوان نصیب فرما۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ مادا ساکھ جہانوں وکرا کہہ گئے لوگ سیانے، مادا ساکھ جہانوں وکرا کہہ گئے لوگ سیانے، مادا رتبہ کی یہ سجنوں، مادا رتبہ کی یہ سجنوں، سونا اللہ ہی جانے، میرے سر دی ٹھنڈی چھاں، میری جنت میری ماں۔ آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں، جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں، جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں، ایویں نہیں میں کہندا پھردا، ایویں نہیں میں کہندا پھردا، ماواں ٹھنڈیاں چھاواں، میرے سر دی ٹھنڈی چھاں، میری جنت میری ماں، گلیاں چھڈ کے ٹر گئی ہے، گلیاں چھڈ کے ٹر گئی ہے، میرے سر دی ٹھنڈی